نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من سلک طریقا جیڑا بندہ کے رستے تے سفر کریں دے ٹر پوندے چل پوندے یلتمس فی علما او سفر دا مقصد ہوندا کوئی دنیا داری نہیں کوئی پیسہ دیون گھنن نہیں کوئی کاروبار نہیں این سفر دا مقصد کیا ہے یلتمس فیہ علما این سفر دے وچ او علم کو حاصل کرنا چاہندے علم کو طلب کرنا چاہندے علم کو بولنا چاہندے فرمایا این سفر دی وجہ تو اللہ عز و جل اون دے نال کیا معاملہ فرمایا سہل اللہ بہ طریقا الی الجنہ اللہ تعالی دے این سفر دی وجہ تو ٹرن دی وجہ تو جنت دے رستے آسان فرما دیں اور جنت کیڑی شے جنت کتنا عظیم مقام ہے جنت دے بالا خانے جنت دیا نہراں جنت دے انعام جنت دیا حوراں جنت دے پھل دے تذکرے تساں سنیں لیکن میں تو کو دساونا چاہندا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے رب کریم نے جنت بنائی جنت بناون تو بعد جبریل کو فرمایا اے جبریل من جنت کو دیکھ کے آ جس ویلے جبریل جنت کو دیکھ کے آئے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرماتے جبریل آتے دے میرا رب کریم پروردگارا میں تیری جنت کو دیکھ کے آیا اللہ فرماتے اے جبریل جنت کے جیے فرمایا اللہ سیاں جنت بڑی سونی ہے جنت دیا حوراں بڑیاں سونیاں جنت دے غلمان بڑے سونے جنت دے بالا خانے بڑے سونے جنت دیا نہراں بڑیاں سونیاں جنت دے کھانے بڑے سونے اللہ فرماتے اے جبریل میں کو دسا کہ جنت دے وچ کوئی داخل تھیونا چاہسی یا کہنا تھیونا چاہسی جبریل آدھے اللہ سیاں اتنی سونی جنت اتنی پیاری جنت اتنی اعلیٰ جنت تے پڑھئیے کوئی بندہ ای جنت تو پچھو رہن واسطے تیار کہنا تھی سی سبحان اللہ اللہ سی فرمایا اچھا جبریل جنت لے کے آئی ہن فلا ون جنت لے کے آ جس ویلے ول جبریل جنت دیکھن گیا واپس آئے رنگ اڈیا ہویا چہرہ فت کے اکھی بالکل سرخ اور وحشت زدائن اللہ دے سامنے آ کے آج دن کے سارے دنال کھڑ گئے اللہ پوچھ دینا ہے میرا جبریل جنت لے کے آئی اللہ سیاں جنت لے کے آیا ہن دسائی جنت دے وچ کوئی ون سکدے اللہ سیاں جنت اتنی مشکل دے وچ گھری ہوئی ہے اتنی کنڈیاں دے وچ گھری ہوئی ہے اتنی مصیبتیں دے وچ گھری ہوئی ہے لگتا ایویں ہے کہ ای جنت دے وچ کوئی بندہ داخل نہیں تھی سکتا اللہ اے جنت جی کو اللہ نے تیرا گھر بنائے میرا گھر بنائے جنہیں بارے فرمائے سارعو الی مغفرت من ربکم و جنت جنت ارضها السماوات والارض اللہ فرمائے بندو مومن بندو جلدی کرو جلدی کرو جلدی کرو اپنے رب کو معافیا منگنو اون جنت کی طرف تانگ لاتے ٹرو جڑی زمین تے اسمان کو زیادہ چوڑی جبریل آدھے اللہ سیاں اتنی اوکھی راہ جنت دی اتنی اوکھی راہ جنت دی دے وچ کوئی داخل نہیں تھی سکدا میں ان جنت دی گال پیا کرینا جڑی جنت یا راہ بڑی اوکھیا جڑی جنت دے باہر بڑے کنڈے تے مصیبتاں دا حصار ہے اللہ دے محبوب فرمیندن من سلک طریقا یلتمس فیہ